لو جی مترو، آ گیا تہاڈا بھرا اک وار فیر منڈی وچ، بکرا منڈی وچ۔ پہلاں کر لاں ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد کرا کریں، رکھا کریں۔ اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ جیسا کہ تہانوں میں دس چکیا ہاں کہ آ گئے اسی بکرا منڈی چ۔ ہن انشاءاللہ الحمدللہ اتھے بڑے خوبصورت اور پیارے پیارے اولے، وزنی، ہر قسم دا بکرا تہانوں اتھے ملے گا۔ تے اج اسی ڈیل مارنی ہے انشاءاللہ تعالیٰ۔ تسی ویڈیو دے نال جڑے ہو تے دعا کرو کہ ساڈی ڈیل بن جائے انہاں نال، تے اج مزہ آ جائے۔ تے لے کے چلنے آں۔ چلو جی، اسی اندر چلنے آں، مارنے آں کنڈی، نہ بکرے باہر آ جان۔ ماشاءاللہ۔ تے بابا جی، پہلاں میں مارنا ذرا کنڈی اے اب۔ تے لو ہاں جی، اسی پہنچ آئے آں اندر۔ اسماعیل صاحب بکریاں دی انسپیکشن کر رہے نیں کہ وی دیکھ رہے نیں کہ بکرا کیہڑا صحیح ہے اور کے سماچار ہے، تہانوں وی دکھانے آں ماشاءاللہ۔ تے اج جیہڑا نا ندیم صاحب کول سارے سٹیپ بائی سٹیپ انہاں دے ریٹ we تہانوں اگین دسنے آں۔ اے ماشاءاللہ اونر نیں ساڈے ندیم ڈار صاحب، ماشاءاللہ اے سارے جانور انہاں دے نیں، خوبصورت جے، بیوٹیفل جے۔ تے انہاں کول سٹیپ بائی سٹیپ ریٹ we لے لینے آں، تہانوں آگاہی اک وار فیر ہو جائے، کیونکہ سرکار دیہاڑے رہ گئے جے تھوڑے، آ جاؤ تے میلہ لٹ لو، چنگیاں چیزاں لے لو، فیر بعد چ نہیں کہنا کہ سرکار اسی پہنچ نہ سکے۔ تے اس واسطے جلدی جلدی آ جاؤ، مزے لوو تے لو you ہوئے گا انشاءاللہ تعالیٰ۔ تے سرکار اے تہانوں دکھانے آں، پچھ کے دسنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، کے حال ہے؟ کیسیاں طبیعتاں نیں؟ تے اے ادھر آؤ۔ ہاں جی بٹ صاحب، پہلاں انہاں نوں لاؤ نا ذرا، ذرا آواز صحیح آئے گی نا انہاں دی۔ مائک لا لئیے ڈار صاحب نوں، تے فیر تہاڈے کول جانا سٹیپ بائی سٹیپ انسپیکشن لینے آں۔ تے جناب، ہن تسی سانوں سٹیپ بائی سٹیپ جیہڑیاں نا انہاں دی قیمتاں دسی جاؤ تے ساڈے دوست بھرا دیکھ لون، تے جدا کوئی ذہن ہوئے گا انشاءاللہ تعالیٰ فیر تہاڈے نال رابطہ کر لے گا۔ بھائی ندیم، اسی انشاءاللہ تعالیٰ شوق نال رکھے ہیں جانور سارے، ٹھیک ہو گیا؟ جی جی۔ تے کوئی لمبی چوڑی کمائیاں والا کوئی چکر نہیں، ٹھیک ہو گیا؟ ٹھیک۔ تے سمجھو کہ انہاں نوں مناسب کر کے دینا اسی عوام دی خدمت واسطے۔ ٹھیک ہو گیا۔ تے انشاءاللہ تعالیٰ کوئی جانور کوئی 80,000 دا ہے، کوئی 85,000 دا ہے، کوئی 90,000 دا ہے۔ ٹھیک۔ فیر وڈے جانور نیں۔ ٹھیک ہے۔ تے او ماشاءاللہ فیر او جیہڑا او جس طرح وی آئے گا، جس طرح کوئی ہوئے گا، اوہدے نال لو you ہوئے گا۔ محبت کیتی جائے گی۔ محبت کیتی جائے، خصوصی، خصوصی۔ جیہڑا بندہ آیا، اوہنوں دے کے بھیجنا ہے۔ دے کے بھیجنا ہے۔ سانوں انشاءاللہ کوئی 2-4 ہزار بچیا، اسی اگلے نوں دے چھوڑاں گے۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہو گیا نا؟ تے باقی منڈی شنڈی وی لوک پھردے نیں تے ریٹ شیٹ چیک کرن جا کے، تے ساڈے کولے آؤن تے اسی وی تاں انہاں نوں ریٹ دساں۔ ٹھیک ہو گیا جی۔ ویسے جی نارمل رفلی نا ریٹ دسیا 80، 85، 90، باقی جیہڑا تسی موقع تے آؤ گے، فیر پیار محبت ہو جائے گا، لو you ہوئے گا۔ ڈار صاحب آہدے نیں لو you پورا پورا۔ پورا لو you ہوئے گا سر، پورا۔ انشاءاللہ تعالیٰ۔ تے جانور تہانوں میں دکھا دینا واں سٹیپ بائی سٹیپ۔ دیکھو ماشاءاللہ، ہیلتھی، ایکٹیو اور خوبصورت اور کھسی بکرے نیں سارے۔ دوندے۔ جی ہاں، دوندے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے دیکھ لو، کھانا کھا رہے نیں، کتنے پیارے لگ رہے نیں ماشاءاللہ۔ اے دیکھو، اے وی بکرا ماشاءاللہ۔ بھائی، بڑی سوہنی ہوا پئی چلدی ہے، علی قسم ہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، بہت پیارے بیوٹیفل بکرے نیں۔ خوبصورت، اپنی مثال آپ نیں، ماشاءاللہ۔ اے دو ترے جانور نا ڈھلے ہوئے بیچارے نا، گرمی دے وچ نا، انہاں نوں انجیکشن لوانا۔ خوبصورت، اپنی مثال آپ۔ ہاں۔ وڈے بکرے وی ہین، مکھی چینے۔ مکھی صحیح ہے۔ جس کسے دوست بھرا نوں چاہیدے ہون جناب، تے تسی رابطہ کر سکدے ہو۔ بہت خوبصورت اور پیارے اور ہیلتھی جیہڑے نا انہاں دے جانور نیں سارے، اک توں اک ودھ ہے، اپنی مثال آپ نیں بابا جی۔ میں دیکھ لو، تہانوں ساری جیہڑی ہے نا انہاں دی انسپیکشن کر کے دس چھوڑی ہے۔ الحمدللہ، الحمدللہ، بہت سوہنے اور خوبصورت جانور، ایہدے وچ کوئی شک نہیں۔ تے لو جی، وی جیہڑا نا ماشاءاللہ جیہڑا نا بہت خوبصورت جانور نا۔ ماشاءاللہ جی، بڑے سوہنے اور خوبصورت اور ہیلتھی جانور نیں ساڈے ماشاءاللہ۔ تے میرا کم ہے تہانوں اچھیاں چیزاں دسنیاں، کیونکہ سارے تسی بھرا میرے یار شوقین بندے ہو، تے شوقین بندے دا کم ہے کہ اچھا شوق کرانا اور اگلے نوں وی اچھی چیز دینی۔ تے اس واسطے میں جیہڑی چیز خود پسند کرنا نا، اوہی تہانوں دوستاں نوں دسنا واں۔ میں اسے فارم، اسے جگہ دا، منڈی دا وزٹ کرنا جتھے مینوں پتہ ہوندا ہے اچھے خوبصورت جانور نیں تے اوہ وی میں تہانوں، میں آپے وی دیکھنا واں تے نال نال تہانوں میں کوئی منڈی ایسی نہیں چھڈی، جگہ جتھے میں گیا واں تہانوں نہ دکھائی ہووے۔ تے دیکھ لو وچھیاں دے جد تک میں لینا سی، تہانوں میں سارے اچھے اچھے وزٹ کراندا رہیا۔ تے الحمدللہ وچھا تہاڈے بھراواں دیاں دعاواں نال اسی لے لیا، اللہ نے کرم کیتا ہے، وچھا الحمدللہ اسی لے لیا۔ ہن اسی اک پیارا جیہا خوبصورت جیہا بکرا لینا ہے۔ تے اج دیکھنے آں ڈار صاحب نال ساڈی کے ڈیل بندی ہے تے سانوں ڈار صاحب کے کہندے نیں، انہاں نال گل بات تھوڑی جیہی اسی کر لویے، ڈیل کر لویے تے فیر تہانوں دسنے آں کہ بھئی کے سودا بنیا، کے سماچار ہے۔ باقی تسی بکرے تے سارے دیکھ لئے ہون گے، سارے ہیوی بکرے نیں، چھ ست، تے بہت سوہنے بکرے نیں۔ اللہ پاک قبول کرے جنہیں جنہیں لینی ہے۔ تے باقی ہن تسی مینوں تھوڑی جیہی اجازت دیو، اسی ڈار ہوراں نال کوئی ڈیل مار لئیے، فیر تہانوں دسنے آں نال نال کہ بھئی کے ڈیل بندی ہے انشاءاللہ تعالیٰ۔ A few moments later. لو جی، چیک کرو، ماشاءاللہ بچہ بڑا خوبصورت ہے، دوندا ہو گیا الحمدللہ۔ دیکھو ماحول کیسا بنایا نے، بچے لگے جے وچھیاں نال۔ دیکھو ماشاءاللہ رونقاں لگیاں۔ بابا جی، اسی آئے آں اتھے پٹھے لین واسطے اپنے وچھے دے، تے تک لو پٹھیاں دی دکان ہے، مت سمجھدے ہووو کوئی ہور چکر ہے، ایسا کجھ وی نہیں ہے۔ تے ایہہ تکو بچے کھیڈ رہے نیں۔ ہاں جی، اسی آئے جی پٹھے لینا ہے۔ کیا نام ہے I D کا؟ عادل کنگ 679۔ او تیری ہے۔ لو جی، اس بچے نوں وی، کتنے فالوور ہیں؟ فالوور تھے 220۔ لو جی، اس بچے نوں سپورٹ کرو، جلدی جلدی 10,000 فالوور ایہدے اوکے کراؤ۔ تے ایہہ دیکھو جی، ماشاءاللہ وچھے بجھے جے۔ تے اسی آئے ہاں ہن پٹھے لین واسطے، دیکھنے آں سانوں استاد ہونی کے دیندے نیں۔ لو جی، اسی آ گئے آں کھل لین واسطے۔ تکو جی، ایہہ بکریاں دا بھو ہے؟ بکریاں والا۔ اچھا، اچھا، اچھا۔ تے ایہہ؟ ایہہ جوی۔ ایہہ وی بکریاں واسطے؟ بکریاں واسطے۔ اچھا، اچھا، اچھا۔ تے لو جی، کھل ساڈی تل رہی ہے۔ ایہہ کلو ہے؟ 1 کلو۔ ٹھیک ہے، کلو علیحدہ ہور پا دیو۔ تے کھل شل جناب لینے آں تے چل کے سیڑنے آں تے بچے نوں پانی شانی پلانے آں چل کے۔ تے گرمی بہت زیادہ جے، فیر شام نوں انشاءاللہ تعالیٰ جیہڑا نا اس نوں اسی پاواں گے کھل ونڈا بنا کے نا سارا بہترین جیہا۔ تے تہانوں شیئر کراں گے۔ اک دو میسج آئے بندیاں نوں جی، ونڈا بناندے ہو جلے، سانوں شیئر کرو۔ تے انشاءاللہ تہانوں اوہ وی دکھاں گے۔ تے باقی چل کے تہانوں دکان تے ساری سچویشن دسنا بھئی بکریاں دا ساڈا کے بنیا، سودا ہویا نہیں ہویا، کے چکر ہوئی ہے، اوہ تہانوں دکان تے چل کے دسنے آں اسی۔ تے ایہہ تک لو ماشاءاللہ کم۔ ہور اوں دے دیو نا، چوکر وی دے دیو کلو اک۔ تے گرمی بڑی پیندی پئی ہے بابا جی، اتنی گرمی ہے جہلم شہر وچ کہ تسی بندے جیہڑا نا سوچ نہ سکدے، بہت گرمی پے رہی ہے۔ ایہہ فیر وی بچے تک لو بیٹھے نیں گرمی وچ وی۔ ان کیا گرمی نہیں لگ رہی آپ کو؟ تے کیا بچیاں نوں گرمی نہیں لگدی؟ آہدے نیں اسی انج ہی ٹھیک ہاں۔ تے باقی انشاءاللہ میں چیزاں لے لاں تے فیر چلنے آں شاپ تے، اوتھے چل کے باقی تہاڈے نال ڈیٹیل دسنے آں۔ A few moments later. لو جی ماشاءاللہ بٹ صاحب سیوا کر رہے نیں تے جیہڑا ہے چوکر شوکر پا رہے نیں پٹھیاں وچ۔ صحیح طرح چوکر لا دے اپر۔ نہیں، اوہدا میں پچھیا، آہدا چوکر ٹھنڈی ہوندی ہے، جنی مرضی لاؤ، کوئی رولا نہیں۔ آہدا ایہدے نال شوق نال کھاندے نیں۔ تے لو جی ماشاءاللہ چوکر لا دتی ہے، پٹھے اساں ہن پا دتے نیں ایہنوں، تکنے آں کنے سارے کھاندا ہے۔ ہاں، آرام نال کھائے، سکون نال۔ تے باقی جیہڑی ہے سنگیو بیلیو کہ بھئی گل رہ گئی ہے، تہانوں دسنی سی کہ بھئی ایہہ ککڑیاں دی موج ہو گئی، تک لو کھا پی رہیاں نیں، انجوائے کر رہیاں نیں۔ ایہہ تک لو ڈار جی، تہاڈیاں ککڑیاں دی سیوا اتنی اسی پئے کرنے آں جتنی تسی جھوٹ مارو۔ ایہہ ہر شے ساڈے ویہڑے دی چھک جاندیاں نیں، اوہدے ٹب چ وڑیاں ہوندیاں نیں۔ تے ڈار جی جیہڑا گل ہے اوہ ڈار جی پیا نا۔ تے لو جی بھئی جیہڑی گل ہے، بکرے تکن گئے ساں مترو، پر جیہڑا نا بکرے سوہنے، پر ایتھے گرمی بڑی ہے، دکان تے چل کے گل کرنے آں۔ چلو ڈار جی آ جاؤ چلیے، ایہنوں کھان دیو سکون نال۔ تے پانی شانی پی بیٹھا نا ہن؟ پانی پی بیٹھا، ہن شامی جیہڑا نا پانی دینا ایہنوں۔ پانی پا کے فیر خوراک۔ ونڈا پاواں گا۔ ٹھیک ہے۔ تے ایہنوں کھان دیو تے اسی چل کے دوستاں دکان تے دسنے آں بھئی وجہ کی ہوئی ہے بکرے دی، اسی لیا نہیں لیا، کس وجہ نال چکر ہویا ہے۔ آ جاؤ چلے، کیونکہ ایتھے دسنا فائدہ کوئی نہیں، گرمی بڑی ہے۔ تے لو جی ماشاءاللہ بچہ ساڈا الحمدللہ پٹھے شٹھے کھائے گا، ہن سکون نال چل ماحول کرے گا۔ اسی ایہنوں فریش پٹھے پا دتے نیں تے اسی ہن چلیے الحمدللہ۔ اللہ پاک ہے، بس کول نا کھڑ ذرا۔ تے ماشاءاللہ جی مانجھا لائے گا ہن تے ریلیکس کرے گا، تے اس توں بعد فیر اسی ایہنوں ملاں گے شامی، پانی شانی پلا کے فیر ایہنوں آخری ونڈا دیاں گے۔ ونڈا ایہدے واسطے اسی سیٹ چھوڑیا بہترین قسم دا، اعلیٰ کوالٹی والا۔ یاد کرے گا کسے مالکاں کول آئے آں، راشن چ کوئی کمپرومائز نہیں ہے تے کوالٹی چ وی اچھا کھانا، اچھا راشن، جیہڑیاں چیزاں ودھیا ودھیا ایہناں واسطے ہے نا۔ شکر والا پانی اسی ایہنوں دے رہے آں، سادہ پانی وی نہیں دے رہے کیونکہ گرمی ہے، ایہدے اندر ٹھنڈ شنڈ رہوے، گرمائش جتنی ہے دور ہو جائے۔ دعاواں دے گا۔ تک لو، اگے بڑی مستی کردا سی، ہن ماشاءاللہ شانت ہے الحمدللہ۔ تے نویں نال کوئی ہینگی پینگی کردا، پر علی نال ہی گیا، یوزڈ ٹو ہو گیا۔ تے بس اوہ گرمی ہے نا، زیادہ ایتھے ہوا چل رہی ہے سوہنی بہترین۔ تے بابا جی خوش باش ہے، تھلے مٹی پئی ہے بہترین۔ تے صفائی علی صاحب کر چھوڑدے نال نال، تک لو کوئی تہانوں گوہا شوہا نہیں نظر آون لگا۔ ہر شے صفائی بہترین پراپر، ایہدے چ کوئی کمپرومائز نہیں ہے۔ تے باقی آ جاؤ دکان تے چل کے تہانوں دسدے آں، یا ایتھے دس دئیے ہن۔ تے وجہ مترو ایہہ ہوئی ہے کہ تہانوں دس چھوڑیے کہ بھئی سنگیو، بکرے ماشاءاللہ سوہنا، بکرے چ کوئی شک نہیں ہے، خوبصورتی۔ مکھی چینا بکرا پسند آیا ہے۔ انہاں نے سانوں فائنل 1.90 آکھیا، اسی انہاں نے 1.35 آکھیا۔ ساڈی سمجھ ایہہ گیم آئی، اسی کہیا چلو، انہاں دی سمجھ نہیں آئی۔ انہاں ہے بھئی میں مہنگے خریدے نیں، میری اتنی خرید وی نہیں ہے۔ تے اسی واپس آ گئے۔ میں کہیا چلو کوئی نہیں، اللہ پاک خیر کرسی، انہاں دا وی وک جانا، سانوں وی انشاءاللہ تعالیٰ شاید اس توں اچھی چیز لبھ جائے۔ تے باقی رب خیر کرے گا انشاءاللہ۔ کھوج جاری ہے، اس واسطے اسی آ گئے۔ بکرے انہاں دے کوئی شک نہیں ہے، بکرے سوہنے نیں، خوبصورت نیں ماشاءاللہ۔ تے باقی اللہ پاک کرم کرے تے دعا کرو کہ سانوں اچھا جیہا، خوبصورت جیہا، بیوٹیفل جیہا اک بکرا لبھ جائے، جیہڑا سانوں چاہیدا نا، جس طرح دا مکھی چینا، اوہی چیز لبھے سانوں۔ تے باقی جیہڑا جے بس ایہی سماچار جے، ایہی گل بات جے ساری آ۔ تک لو، ایہہ راشن پیا اج بکرے دا، ویہڑے دا سچی ہور ودھیا جیہا کوالٹی والا لیا کے رکھ چھوڑیا۔ رات دا اسی بھو ہی پیا ہالی۔ بھو آئی ہے۔ رات دا اسی جیہڑا، آہو بڑا ہے۔ ادھا راتی پاں گے، ادھا صبح پے جائے گا۔ وی رات دا اسی سیٹ چھوڑیا ایہدا ونڈا شنڈا تے ایہہ بھو پا کے راتی نوں اوہ پاں گے۔ اس بعد اوہدے ٹپ لین تے تہاڈے سامنے راتی فیر دوبارہ سویرے واسطے فیر اسی اوہدا ونڈا تیار کر کے رکھ جانا انشاءاللہ تعالیٰ۔ تے دعاواں یاد رکھو کہ جس طرح سانوں بچہ سوہنا لبھا، ہر بندے نے کہیا ماشاءاللہ سوہنی چیز لیاندی جے، اسے طرح سانوں بکرا وی لبھ جائے خوبصورت جیہا، سوہنا جیہا۔ ہیں؟ وکھیاں ماشاءاللہ کوئی نہیں، خوراک جاندی پئی الحمدللہ، ترے ٹائم بہترین خوراک ایہنوں دے رہے آں۔ اللہ دے فضل و کرم نال جو ساڈے کول ہو سکے گا انشاءاللہ تعالیٰ اسی ایہدی سیوا کراں گے، کیونکہ اللہ دے راہ تے دینا، بے زبان جانور ہے تے خدمت دی کراں گے جتنی ساڈے کول ہو سکے۔ اسی اپنی اوقات توں ودھ انشاءاللہ دی سیوا کراں گے۔ پٹھے تک لیاندے، راتی تروڑا سی سٹ چھوڑے ککڑیاں واسطے، ایہدے واسطے فریش لے کے آئے آں کہ انہاں ہے جی اوہ باسی نہیں ہو جاندے تے اوہ نہیں پانے۔ اساں ہے کوئی گل نہیں ہے، کیہڑی گل ہے، اسی ہن فریش لین دے، سانوں پتہ لگ گیا کنے سارے کھاندا ہے، اسی اونا ہی لیایا کراں گے، جتنے کھا لیا کرے گا آرام سکون نال، فیر اگوں نویں سر توں نہ خراب نہ کرے، بے نہیں۔ فریش روزانہ اس ٹائم دیہاڑی لیا کے نا ایہنوں فریش پٹھے پا دینے کرنے نیں۔ تے امید کرنا میری تہانوں ویڈیو اج دی پسند آئی ہووے گی۔ ویڈیو پسند آئے، نالے سارے بندے اج جانور میرا تک لو، ہر بندہ کہندا جی ویڈیو دکھاندے ہو، لیا کوئی نہیں جے، لیا کوئی نہیں۔ تہانوں ٹک ٹاک کل سپیشل بنا کے ساریاں نوں دسیے کہ ایہہ جانور اساں لے لیا۔ تے ایہہ سارے دیکھ لو دوست بھرا، ماشاءاللہ ایہہ جانور اساں لے لیا جیہڑا تہانوں ہن دکھایا۔ تے امید کرنا تہانوں ساڈی اج دی ویڈیو پسند آئے گی۔ ویڈیو پسند آئے، لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ شیئر کرو۔ تے اس ولاگ نوں ایتھے اینڈ کر دینے اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کی آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعاؤں میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ، لو you ہو گیا، اوکے کر دے جی۔